اساں ہیں حقدار صداقت دے سبحان اللہ تے صدیق دا بڑا احسان جدا لقب فاروق آدم ہے ہر محفل وچ دی شان کہ دین تے سب کچھ بار دیتا اس مرد دا نام عثمان جڑا نام علی تو سڑدا ہے سڑی نظر دے وچ بے ایمان جڑا نام علی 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 تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان اگر سبحان اللہ اچھی کہے تے گل دس دیواں میں ایک جگہ حضرت علی دے نام تے زور لایا ایک بابا کہنے لگا عثمانی صاحب علی دے نام تے بڑا زور لایا ہی میں کہ جڑی شے تے قبضہ ہو جائے چھڑاوڑ تے زور لگدا ہے جڑی چیز تے قبضہ ہو جائے آسانی نال نہیں چھڑائی جا سکتی میرے معزز سامعین میں دور چلا گیا تینوں ہی نہ پتا ہے کہ کسی کافر نو قرآن نہیں جھکن دینا اللہ پاک نے فرمایا ابو بکر چک لے میرے محبوب نو لے جا باہر دے اندر صدیق نے چادر پھاڑ کے سارے سوراخ بند کیتے نے اپنی گود نو ریل بنا لے آئے آمنہ دے لال نے آ کے حضور علیہ السلام دی گود دے اندر سر رکھیا ادھر علی سو گیا ادھر نبی سو گیا صدیق جاگ رہا ہے علی نہیں دے ستا علی نبی سو گیا نبی سو گیا صدیق نہیں ستا میں کہ میرا مرشد علی میرا مان علی میرا ایمان علی میرا عقیدہ علی میرا نظریہ علی میرا امام علی میری سوچ علی تو ستا کیوں ہے حضرت علی فرما دینے مخلوق دینا عمال دا نبی جڑیاں میرے حوالے کر کے گیا ہے انہاں وچ سونا موجود ہے سونا گم ہو جائے گا اور سونا مل جائے گا چاندی گم ہو جائے گا اور چاندی مل جائے گا پیسے گم ہو جان گے اور پیسے مل جان گے میرے کول او چیزاں نے جنہاں دے نال دیاں ہور مل جاندیاں نے میں کہ صدیق تو ستا کیوں نہیں حضرت ابو بکر کہندے نے علی کول انج دیاں چیزاں نے جنہاں دے نال دیاں ہور موجود نے میری جھولی وچ او ہستی ہے اللہ نہ بنایا ہے نہ بنانا ہے نہ آیا ہے نہ